یاد آؤ میرے پیغمبر دی سنت اپناؤ. اگر تسی میرے نبی دی سنت اپناؤ گے پتہ ہے تنوں کی ملے گا. اللہ فرماتے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. اللہ رب العالمین فرماتے نے دنیا کہنا ایتھوں انعام سنیا جے جڑا میرے پیغمبر دی سنت اپناندا ہے. پہلا انعام اللہ دے عمل نو قبول کردا ہے, اللہ دے عمل نو ضائع نہیں کردا. دوسرا انعام اللہ کی عطا کرن گے. اللہ فرماتے نے یحببکم اللہ. اگر تسی میرے نبی دا طریقہ اپناؤ تے میں رب تواڈے نال پیار کرن لگ جاواں گا, محبت کرن لگ جاواں گا تے اللہ دے پیارے بن جاؤ گے. تیسرا انعام اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. میں تواڈے نال پیار بھی کراں گا تے تواڈی زندگی دے سابقہ گناہ بھی معاف کر چھڈاں گا, تواڈے گناہ بھی معاف کر دیاں گا. تے چوتھا انعام کی ہے نبی پاک دی سنت اپنان دا. آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. میرے پیغمبر فرماندے نے اللہ اکبر جنہیں میری سنت نال پیار کیتا یعنی میرے طریقے نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا. جنہیں میرے نال پیار کیتا کان معی فی الجنہ, وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا. عرش کراں گا ساڑھے آئے ہوئے معزز مہمان قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب تسا حباب دے سامنے بیان فرما دے نے. جناب قاری محمد الیاس مدنی صاحب. الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ساڈے وچ کیڑا اے کمال رکھیا, ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا. اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا. ساڈے وچ کیڑا اے کمال رکھیا, رب دیاں رحمتاں سنبھال رکھیا. سارے او دے داری اتے انجے رکھیے, سارے او دے داری اتے انجے رکھیے. نبی پاک دے بلال رکھیا, جویں نبی پاک دے بلال رکھیا. رب دیاں رحمتاں سنبھال رکھیا. روندے رہے امت لئی
ربے اگیو روندے رہے امت لئی ربے اگیو کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم شیخ مولانا عبد المنان عابد صاحب حفظہ اللہ انہاں دے رفقا اور انہاں دے برادران تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرماؤ اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا قبول فرمائے اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ دی یہ بھی ہے کہ اللہ مسکران دے اللہ تعالیٰ تبسم فرمان دے اللہ تعالیٰ کنے مسکران دے جنہیں اسی کہہ کے لا کے ہسنے ہیں نا اچھی اچھی آوازاں نال اللہ انج نہیں مسکران دے اللہ تعالیٰ انج مسکران دے جنہیں اللہ دی شان دے لائق ہے اللہ تعالیٰ خود مسکران دے بھی نہیں اور مسکران والے عمل نو پسند بھی کر دی یہی وجہ ہے کہ حدیث پاک کے چاندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لے اللہ انہوں صدقے دا ثواب عطا فرما لہذا بندے دے چہرے تے رونق بھی ہونی چاہیے مسکراہٹ بھی ہونی چاہیے مسکرانا بھی نبی پاک دی سنت ہے کئی بندے ہمیشہ غصے نال ہی پرے رہندے ہر ویلے اتنا جنا 12 بجے نہیں بھائیو چہرے تے رونق بھی ہونی چاہیے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی صحیح بخاری دی حدیث ہے آپ فرماندے نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدوں بھی ویکھیا نا تے میں حضور نو مسکراندے ہی ویکھیا آپ دے چہرے تے تبسم اللہ مسکران دے بھی نے تے مسکران والے عمل نو پسند بھی کر دے اچھا اللہ تعالیٰ کدوں مسکران دے اللہ اپنے محبوب بندیاں نو پیاریاں نو ویکھ کے مسکران دے تسی سمجھ دو اس بات نو جن نال بندے نو محبت ہوئے نا بندوں نو ویکھ کے خوش ہو جاندے چہرے تے رونقاں آ جاندی اللہ بھی اپنے پیاریاں نو ویکھ کے مسکرا پیندا تبسم فرماندا اور یاد رکھو جس خوش نصیب انسان نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین ایک مرتبہ اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیں اور حدیث دے الفاظ نے جنہوں ویکھ کے اللہ مسکرا دین اللہ انہوں جہنم دی آگ تو آزاد کر دیں اور اے بھی الفاظ نے جنہوں اللہ ویکھ کے مسکرا دین اللہ ان دے جنت نو واجب فرما دیں اسی اندازہ کرو کیڑا خوش نصیب بندہ ہے جنہوں ویکھ کے اللہ مسکرا دیں او دے گناہ بھی معاف او جہنم تو بھی آزاد تے اللہ دی جنت دا بھی مہمان بنے ہن ایک گلاں سنن دے بعد تواڈے دل وچ بھی یہ خیال آندا ہے میرے دل وچ بھی خواہش پیدا ہوندی ہے بھی کاش اسی بھی ایسے بن جائیے کہ اللہ سانوں بھی ویکھ کے مسکران لگ جائے اللہ سانوں بھی ویکھ کے تبسم فرمائے اگر تسی چاہندے ہو نا نانو ڈوگر دے رہن والے ہو گردو نواں تو آن والے مسلمان بھائیو اگر چاہندے ہو بھی اللہ تانوں ویکھ کے مسکرائے تے آج فقیر دی گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرماؤ میں تہاڈے سامنے عرض کرنا ہے اعمال ایسے کہ اللہ مسکرائے انج دے 2-3 عمل آج تانوں دسنے نے تسی کرو گے تے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان توجہ کریا جی چونکہ دنیا دا دستور ہے انہوں ویکھ کے بندہ مسکراندا ہے جنہاں محبت کرے لہذا سب تو پہلے سانو اللہ دی محبت حاصل کرنی پوے اللہ دا پیار او کیویں لبے گا او دا ذرا شارٹ کٹ فارمولا میں تہاڈے سامنے بیان کراں
اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے سونیا اعلان کر دیو، قل فرما دیجئے ان کنتم تحبون اللہ، اونا لوگاں نو کہہ دیو جڑے چاندے نے ساڈا اللہ ساڑے تے راضی ہو جائے، جڑے چاندے نے اللہ دا پیار مل جائے، اونا لوگاں نو کہہ دیو فتبعونی، تواڈی اتباع کریا کرن، تواڈی پیروی کریا کرن۔ حضرات محترم، اتباع دا معنی پتہ ہے کی ہے؟ اللہ دے رسول دا طریقہ اختیار کرنا، میرے پیغمبر دے اللہ اکبر اسوہ حسنہ نو اختیار کرنا، یعنی نماز انج پڑھنا جی میں میرے پیغمبر نے پڑھی ہے، حج انج کرنا جی میں میرے پیغمبر نے کیتا ہے، صدقہ خیرات انج کرنا جی میں میرے پیغمبر نے کیتا ہے۔ والا فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ رب العالمین فرماتے ہیں تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے نمونہ بڑھائیے، اسوہ حسنہ بنا کے پیش کیتا ہے۔ اسی میرے نبی دا طریقہ اختیار کرو، نانوں دے رہن والے ہو، گرد و نواز ہوان والے مسلمان بھائیو، نبی پاک دا طریقہ اختیار کرنا ہے۔ اونج نماز پڑھنی ہے جی میں میرے پیغمبر پڑھی، حج زکات صدقہ خیرات میرے پیغمبر دے طریقے دے مطابق۔ اور اے بھی گل یاد رکھ لو، نیکی کوئی بھی ہوئے اللہ دی بارگاہ دے اندر ادوں قبول ہوندی ہے جدوں نیکی تے میرے پیغمبر دی سنت دی مہر لگی ہوئے۔ اگر حضور دے طریقے تو ثابت نہیں تے میرے پیغمبر فرماندے نے جنہیں ساڈی سنت تو ہٹ کے عمل کیتا او دا عمل مردود ہے، او دا عمل ضائع ہے۔ لہذا آؤ میرے پیغمبر دی سنت اپناؤ، اگر تسی میرے نبی دی سنت اپناؤ گے پتہ ہے تانوں کی ملے گا۔ اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ رب العالمین فرماندے نے دنیا کہنا ایتھے ہن انعام سنیا جے جڑا میرے پیغمبر دی سنت اپناندا ہے، پہلا انعام اللہ اون دے عمل نو قبول کردا ہے، اللہ اون دے عمل نو ضائع نہیں کردا۔ دوسرا انعام اللہ کی عطا کرن گے، اللہ فرماندے نے یحببکم اللہ، اگر تسی میرے نبی دا طریقہ اپناؤ تے میں رب تواڈے نال پیار کرن لگ جاواں گا، محبت کرن لگ جاواں گا تے اللہ دے پیارے بن جاؤ گے۔ تیسرا انعام اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے نال پیار بھی کراں گا تے تواڈی زندگی دے سابقہ گناہ بھی معاف کر چھڈاں گا، تواڈے گناہ بھی معاف کر دیاں گا۔ تے چوتھا انعام کیے نبی پاک دی سنت اپنان دا، آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ میرے پیغمبر فرماندے نے اللہ اکبر جنہیں میری سنت نال پیار کیتا، یعنی میرے طریقے نال پیار کیتا، گویا انہیں میرے نال پیار کیتا، جنہیں میرے نال پیار کیتا کان معی فی الجنہ، وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا، اس بندے نو جنت بھی ملے گی، میرے پیغمبر دا پڑوس بھی ملے گا۔ لہذا آؤ مسلمان بھائیو اللہ دے نبی دی سنت اپنا لو، نبی پاک دا طریقہ اپناؤ۔ آپ پڑھے لے کتاب تو سنت دی، آپ پڑھے لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرا پیر امام دا
اونوں خاص خیال غلاماں دا اونوں خاص خیال غلاماں دا دو جگ وچ دھومے اودی رحمت دی دو جگ وچ دھوم اودی رحمت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی جنوں سنت دے نڑ پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی کیا بات ہے اس دی عظمت دی کیا بات ہے اس دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی کی سمجھ آئی اللہ دا پیار چاہیے ہے میرے نبی دا طریقہ اپناؤ ہونا ادھر اختصار نال دو تین ایسے اعمال تواڈے سامنے رکھا اللہ اکبر جڑے عمل کرنے والے ہیں ویکھ کے میرا رب مسکران لگ جاتا ہے پہلا خوش نصیب بندہ ہے تسی جننے آئے بیٹھے ہو مرکز حاضر دے اندر اللہ اکبر جڑے اہل توحید ہو مبارک باپ دے مستحق ہو جڑے اللہ نال شرک نہیں کر دے پہلا خوش نصیب بندہ جنوں اللہ ویکھ کے مسکرا پیندے نے عقیدہ توحید رکھن والا عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ عقیدہ توحید پتہ ہے کینوں کیا جاندا ہے بندہ اللہ دی ذات دا بھی کسے نوں شریک نہ بناوے او دی صفات دا بھی کسے نوں شریک نہ بناوے یعنی اللہ داتا ہے کسی اور نوں داتا نہیں بنانا اللہ مختار کل ہے کسی اور نوں مختار کل نہیں سمجھنا اللہ عالم الغیب ہے کسی اور نوں عالم الغیب نہیں سمجھنا اللہ مشکل کشا ہے اللہ حاجت روا ہے کسی اور نوں مشکل کشا تے حاجت روا نہیں سمجھنا اللہ دی ذات دا بھی کسی نوں شریک نہ بنانا اللہ دی صفات دا بھی کسی نوں شریک نہ بنانا اور رب دی عبادت وچ بھی کسی نوں شریک نہیں ٹھہرانا عبادت کلے اللہ دی کرنی ہے وہ عبادت مالی ہوئے پھر بھی اللہ دی وہ عبادت قولی ہوئے پھر بھی اللہ دی وہ عبادت بدنی ہوئے پھر بھی میرے رب دی اللہ اکبر عبادت دے لائق کلی رب دی ذات ہے اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا میرے بندیو عبادت میری کریا کرو کیونکہ میں تنوں پیدا کیتا ہے کہ جنہوں الہ بنا لیا جے میرے علاوہ والذین من قبلکم انہوں ہی میں رب نہیں پیدا کیتا ہے عبادت میری کریا کرو اللہ اکبر عبادت ہر قسم دی اللہ تعالی دی کرنی ہے اللہ اکبر یعنی منت منوتی بھی اللہ دی بارگاہ اندر اللہ اکبر ذات محترم صدقہ خیرات بھی اللہ دی بارگاہ دے اندر تے سجدہ رکوع بھی اللہ دی بارگاہ اندر سجدہ اللہ دی بارگاہ چ کرنا ہے اللہ تعالی نو کرنا ہے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے لوگ کہندے نا مولانا بیدر الرحمان صاحب اے واسکٹ ماشاءاللہ تانوں بڑی سونی لگدی بڑی پھبدی ہے مولوی صاحب گھڑی تانوں بڑی سجدی ہے اللہ دی قسم ہے سجدہ کلے اللہ نوں سجدہ اللہ دے علاوہ سجدہ کسے نوں نہیں دے سجدہ اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اللہ شارک تو بھی قریب دسے او دا جگ وچ کوئی نہ شریک دسے او دا جگ وچ کوئی نہ شریک دسے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے سانو دسیا عربی سونے کوئی شے نہیں اس تو لے اللہ میرا سونا ہے جنوں
سجدہ سجدہ رزق بھی دیندا اے نالے عیب بھی کجدا اے سجدہ اللہ دی بارگاہ اندر عقیدہ توحید تے ڈٹ جاؤ اللہ اکبر ہے میں عقیدے دا سودا نہ کر لیا کر میرے مسلمان ویڈیو مینوں پتہ ہے عقیدہ توحید دی وجہ کر کے بعض دفعہ برادریاں ناراض ہوندیاں نے سجن ناراض ہوندے نے اللہ اکبر ازمائشاں آندیاں نے ایمان دا سودا نہ کر لگی برادریاں جاندیاں نے چلیاں جاون اللہ اکبر لا تشرک باللہ شیئا اللہ دی ذات نال شرک نہیں کرنا چاہے تنوں کٹ دیتا جائے تنوں جلا دیتا جائے تنوں ذبح کر دیتا جائے عقیدہ توحید تے استقامت اختیار کرنی ہے نہیں گھبرانا دنیا دی گلاں تو اللہ دی قسم ہے عقیدہ توحید تو بڑی کوئی دولت نہیں دے آو عقیدہ توحید تے ڈٹ جاؤ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا والا فرماتے ہیں او لوگ انہاں کیا ساڈا رب اللہ ہے پھر ازمائشاں بڑیاں آئیاں دکھ بڑے آئے مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی ڈٹ گیا عقیدہ توحید تے ایویں گھبرا جاتے ہو نکیاں نکیاں گلاں تو لو جی بولنا فلاں ناراض ہوندا ہے برادری ناراض ہوندی ہے نک نہیں رہندا انہاں گلاں نہ ویکھیا کر عقیدہ توحید نہ چھڈ بیٹھی اللہ اکبر ویر جی تسی دنیا دے کسے شعبے نال بھی تعلق رکھ دے جے تسی اچھی طرح جان دیو ہر شعبے دے اندر کامیابی حاصل کرنے واسطے عزت پان واسطے قربانیاں دینیاں پیندیاں نے توحید واسطے بھی دینیاں پین گیاں اللہ اکبر اگر سچی پوچھو نہ نانوں دے رہن والیو تے اسی تے توحید واسطے کوئی قربانی ایڈی دتی بھی کوئی نہیں اللہ دی قسم ہے عقیدہ توحید دی وجہ کر کے کئی انج دے بھی دنیا تے آئے جنہ کیا ساڈا رب اللہ ہے انہاں دے سراں تے لوہے دیارے چلا دیتے گئے سن انہاں کیا ساڈا رب اللہ ہے بچیاں سمیت کھول دے ہوئے تیل اندر جلا کے کولا بڑھا دیتا گیا سی انہاں کیا ساڈا رب اللہ ہے اس مندر لوہے دے کیل روپ دیتے گئے کسے کیا میرا رب اللہ ہے مار مار کے انہاں انتڑیاں دیاں بار کر دیتیاں گئیاں سیدہ سمیہ کیا میرا رب اللہ ہے مار مار کے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے ہیں حضرات محترم سیدہ زنیدہ کیا میرا رب اللہ ہے شیخہ مار کے آگ والیاں تے ہتھاں کر دیتیاں گئیاں سن اوے میرے بلال آکھیا اللہ احد انگاریاں تے لٹا دیتا گیا ہے اللہ اکبر میرے خبیب آکھیا میرا رب اللہ ہے سولی تے چڑھا دیتا گیا ہے قربانیاں تے دینیاں پیندیاں نے توحید دی خاطر مگر ٹینشن نہ لیا کر اللہ دی بارگاہ وچ بڑی عزت لبے گی حدیث جناب مسند احمد اندر ہے آقا فرماتے نے قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر لوگ گرو در گرو ریاندے جان گے کہ جویں جویں لوگ دنیا تے کسی نوں بڑا معبود مندے سن پوجا کردے سن اللہ انہاں دیاں مورتیاں انہاں دے سامنے کر دین گے تے اپنے اپنے معبوداں دے پیچھے دوڑن گے جہنم دا بالک بنن گے اہل توحید رک جان گے کہ جگہ ٹھہر جان گے یار تسی اگے نہیں بڑھ دے تسی قدم نہیں بڑھا دے اے کہن گے جی اسی اللہ دے حکم دے انتظار اندر اللہ دا ڈرائے گا اسی بھی اگے چل پاواں گے یار گل سننا بڑے رب دے تابعدار ہو اچھا دسو نا اللہ دی ذات نو ویکھیا جے رب دی ذات دا دیدار کیتا جے اے کہن گے جی نہیں نہیں اسی اللہ دی ذات دا دیدار کوئی نہیں کیتا آواز آئے گی میرے بندیو اگر کائنات دا رب نور دے سارے پردے ہٹا کے تواڈے سامنے آ جائے کیا رب دی ذات نو پہچان لو گے اللہ دی ذات نو سیان جاؤ گے اہل توحید میدان معاشر وچ بھی رب دی توحید بیان کرن گے جی اسی ضرور پہچان لواں گے فوراً پہچان لواں یار بڑے عجیب بندے ہو ایک پاسے کہندے اسی ویکھیا ہی کوئی نہیں دوسری پاسے کہندے اسی فوراً پہچان لواں گے کیویں پہچانو گے تے اہل توحید اللہ دی بارگاہ وچ جملہ بولن گے توحید دا اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں اللہ دی مثل ہی کوئی تے جڑا بے مثال جڑا ہوئی ساریاں تو بکھرا اونوں لبن دی لوڑ نہیں پیندی جدے نال دا ہوے ہی کوئی
ساڈے رب دی مثل ہی کوئی نہیں اسی پہچان لواਂਗੇ آقا فرماتے نے جدو اہل توحید جملہ بولن گے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جان گے تبسم فرمان گے اللہ اکبر پہلا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکرا پیندا ہے عقیدہ توحید تے پابند ہون والا تے دوسرا خوش نصیب آقا فرماتے نے ادھی رات دا وقت ہے اللہ اکبر بندہ تھکیا ٹوٹیا آیا رات نوں اپنے بستر تے آرام کرن لگ گیا ادھر جناب پچھلی رات ہو گئی ادھی رات دا وقت ہے اس بندے کول جناب نرم گرم بستر بھی موجود ہے ایدی خوبصورت ایدی کوٹے دے کول ایدی بیوی بھی موجود ہے مگر انہیں جناب اپنا بستر چھڑیا ادھی رات نو اٹھیا وضو بنا لیا ہے تے مصلی ڈالیا ہے فرمایا اپنا بستر چھڑ کے کیڑا رات نو نماز تہجد پڑھن واسطے مصلی تے کھڑو جاندا ہے اللہ اینوں ہی ویکھ کے مسکران لگ جاندا ہے اللہ اینوں ہی ویکھ کے تبسم فرماندے نے اللہ فرماتے نے واہ میرا بندہ فرشتیوں تکو نا میرے بندے نو او ویکھو دنیا ستی پئی ہے میرا بندہ مینوں مناندا پیا ہے دنیا خواب گاواں اندر خراٹے مارتی پئی ہے ویکھو نا میرا بندہ میرے سامنے آنسو بہاندا پیا ہے ویر کدی اٹھیا کر کدی آیا کر رب دی بارگاہ دے اندر ادھی رات نو رب نو منایا کر میرے پیغمبر فرماندے نے جدوں پچھلی رات دا آخری پہر ہوندا ہے نا رات دا اللہ پہلے آسمان تے آ کے آواز مار لگ جاندے نے ہے کوئی میرے کول منگن والا ہے کوئی میرے کول سوال کرن والا روزی منگے میں روزی دیواں میرے کول اولاد منگے میں اولاد دیواں معافی منگے میں معاف کر دیواں اوے رب آیا پہلے آسمان تے نانوں دے رہن والیا تو نہیں آیا رب دی بارگاہ دے اندر معذرت دے نال ساڈی ادھی رات تے فیس بک تے گزر دیے واٹس ایپ تے گزر دیے جناب کرکٹ دے میچ تے فلماں تے گانے تے گزر دیے تے جدوں رب نو منان دا ویلا ہوندا ہے اودوں اسی خراٹے مارتے پیونے ویر آیا کر ادھی رات نو بھائی جان اپنا مکان چاہیے اپنی دکان چاہیے اپنا کاروبار چاہیے نیک اولاد چاہیے اچھا رفیق حیات چاہیے رب کولوں منگیا کر سوال کریا کر ایتھے جناب ضرورت پہ جائے دنیا دے چودھریاں دے ڈیریاں تے ٹر جاندے ہو کدی اوندے ترلے کدی اودے ترلے اوے کدی رب دا ترلا بھی مار رات نو اٹھ کے ویکھ میرا رب تینوں رنگ لاندا اوے نالے سن لو نانو تے رہن والیو دنیا والے ایک دن تواڈے کام آن گے 2 دن کام آن گے 3 دن آن گے پھر تانوں گلاں کرن لگ جان گے پھر تانے مارن لگ جان گے تے اللہ تے فرماندے نے وقال ربکم ادعونی آؤ میرا بندہ مانگ میرے کو کر سوال پھر میرا رب کڈا غفور رحیم ہے اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے اللہ نو پتہ ہے اس علاقے دے باسیاں دن دے اجالے شراباں بھی پیتیاں نے جناکاریاں بھی کیتیاں نے بدماشیاں بھی کیتیاں نے لوکاں دے حق بھی مارے نے ناپ دولت کمی بھی کیتی ہے مگر نانو دے رہن والیو گل سنیا جے سال اندر ایک رات بھی انج دی نہیں ہے کہ اللہ پہلے آسمان تے آ گیا والا نہ ماردا ہوے ہے کوئی میرے کول منگن والا اوے دن دے اجالے چ پاپ کرن والیا ہونی آ جا رات دی طریقی اندر میں تیرے پاپ تو چھڈا آؤ میرا بندہ معافی مانگ میرے کولوں میں تینوں معاف کر چھڈا رب آیا تو نہیں آیا رب دے دربار اندر اٹھیا کر آیا کر اللہ دی بارگاہ اندر اے جڑی نماز تہجد ہے نا مولا نو پوچھو اے اللہ دی لاڈلی عبادت ہے لاڈلی بات تانوں پتہ اولاداں والےو جڑا بچہ ہوے لاڈلا او جدوں ضد لا لے تے آپاں پھر پاواں گوانڈیاں کول منگنے پے جا او دی ضد پوری کر دیو کہ نہیں تے اللہ نو تے منگن دی لوڑ ہی کوئی میرے مالک دے خزانے تے اتنے وسیع نے ہر مخلوق اپنی منشا دے مطابق لے جائے اللہ فرماندے نے میرے خزانے چ اتنی کمی بھی نہیں ہوندی کہ ایک سوئی نو تسی سمندر وچ ڈبوو تے او دے سوراخ دے اندر جڑا پانی دا قطرہ ٹھہرے گا اتنی کمی بھی نہیں ہوندی دنیا دے سامنے ٹکرا ماردا پھرنا کدی رب کول بھی منگنا اللہ کو سوال کریا کر اللہ ویکھ کے مسکرا پیندے نے پیار کر دے تہجد گزاراں دے اللہ اکبر کدی رب کول منگ عرشاں والا کسے نو وی خالی موڑدا نہیں عرشاں والا کسے نو وی خالی موڑدا نہیں دل بندیاں دے رکھ لیندا اے توڑدا نہیں عرشاں والا
کسے نو بھی خالی موڑدا نہیں میں کئی باری آزمایا میں کئی باری آزمایا جد مشکل ویلا آیا اس دم اللہ اس دم اللہ اس دم اللہ بندے نو تنہا چھوڑ دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں حد کوئی نہیں اس دے کرم دی حد کوئی نہیں اس دے کرم دی انہوں فکر ہے ساڑھے برم دی انہوں فکر ہے ساڑھے برم دی پردے کج دے لوگا وانگوں کھول دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں دوسرا خوش نصیب نماز تہجد پڑھنے والا اللہ انہوں ہی ویک کے مسکرا پہندے نے اللہ انہوں ہی ویک کے تبسم فرما دے رہے لوگ اللہ آخری تے میرا سلام ہے حضرات محترم تیسرا خوش نصیب جنہوں اللہ ویک کے مسکرا پہندے نے اللہ فرما دے نے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ فرمایا جڑا احسار کردہ احسار پتہ ہے کنوں کہندے نے اپنی ضرورت دے باوجود دوسریاں دے کام آنا اپنی ذات دوجے نو ترجیح دین والے بندے نو اللہ ویک کے مسکرا پہندے نے اسی تے الٹا نے اس معاملے اسی تے دکانہ تو توید لانے بھی ساڑی بہت ہی چلے تے نار دیں دی بند ہو جائے اے ساڑا وطیرہ ہے پر یاد رکھیو اے حسد ہے نا اگے مولانا داس رہے سن فقیر دا جملہ یاد رکھیا جے اللہ حاسدین تے فقیری مسلط کر دیں دے نے جنہاں نے حسد کیتا جائے اللہ انہوں نے عزیز مصر بنا دیں پر آماں حسد کیتا سی تے اللہ نے منگن ٹورے کہ نہیں ٹورے حسد نہ کریا کر تو جنہیں حسد کرنا ہے تو ایک نہ روے انہوں اللہ نے 10 دے دنیا تیری یہ بھی نہیں رہنی احسار کرنے والے بن جو ترجیح دینی ایک دوجے نو احسار کرنا ہے دوجے نو ترجیح دینی اتھے یاد آئی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ دی حضرت علی پاک دی تنوں گال سنا حضرت علی پاک دی وقت دے خلیفہ حکمران نے اینج کر کے بیٹھے نے کھانا کھان واسطے 6-7 صحابہ نبی پاک دے کٹھے بے کے کھانا کھان لگے اللہ اکبر اس برتن اندر ایک کوئی بوٹی ہے تے سارا شورہ ہی شورہ ہے جی دے سامنے بوٹی آندی ہے اور نال دے دے اگے کر دیندہ میں نہیں کھانی میرا پائی کھال ہے اسی تے آنے جو لبے سانو مثالاں بنیاں نے ساڑے انہیں ویکھیا پرات دے درمیان اچھ کے ہوئے تے انگل مار کے آندہ ساڑے پنڈوں نہر جاندی ہے بھی کہ ہو میرے لے آج حضرت علی پاک بیٹھے نے کھانا صحابہ نے راج کے کھا لیا ہے بوٹی اجے ویچ پئی یار بوٹی بھی کھا لو وہ کہندے تسی کھا لو کہندے اوے علی کرنا لے ہو حضرت علی پاک دی سیرت کون اپنائے گا میرے علی نو ایک بندہ کہنے لگا جناب علی جی تسی نبی پاک دے دماد ہو تسی نبی پاک دے دماد ہو تسی کھا لو کہ حضرت علی فرماندے نے میں نبی پاک دا دماد ہے تے میں توڑا حق کھا جا اسی تو کھا جانے ہیں تے آنے اسی علی والے ہیں تیاں بھی حق کھا جانے ہیں تے علی والے ہیں میرے علی پاک نے انج کر کے چکیا گوشت دا ٹکڑا جنہیں بندے سن انہیں اسے بنائے سارے تقسیم کر دیتا اللہ اکبر انہوں احسار کیا جاندہ ہے 21 رمضان حضرت علی پاک رضی اللہ تعالیٰ دی شہادت دا دینے چلو محبت دی گالتہ نو سناما وَإِنَّا لَيْكِ علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندے ان مومن دا میں پیر آکھا سچ آکھا تے آکھا دا ویر آکھا سچ آکھا تے مدنی دا ویر آکھا او جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھارے جاندے تے دل میرا ٹھارے جاندے تو اجدہ بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ مر جاندے
تے دل میرا ٹھارے جاندہ ہے۔ احسار کرنے والے نو ویکھ کے اللہ مسکران دے۔ حدیث سنو گل مکائیے صحیح بخاری دی حدیث، میرے نبی کو ایک مہمان آیا، اللہ دے نبی جی بڑی بھوک لگی ہے، بڑے دنوں تو فاقے اندر ہیں، بڑے دنوں تو فاقے اندر۔ میرے نبی نے فرمایا جاؤ میرے صحابہ میرے گھروں پتہ کرو کوئی کھانا مل جائے۔ حضور دیاں 9 بیویاں 9 حجرے تے 9 گھراں وچ ایک کھجور بھی کھان نو نہیں لبھی۔ نبی پاک وما تشاؤون الا ان یشاء، ایک کھجور نہیں لبھی، میریاں مینوں تیرے گھروں آ کے لبا ہی تھی۔ ساڈیاں بیویاں پہن حضور دیاں 9 بیویاں ایک نے نہیں آکھیا بھی سانوں کی لبیا۔ امی عائشہ رضی اللہ تعالی فرماتی ہیں حضور دے گھر 2 مہینے چولہا نہیں سی جلدا۔ آئے قربان جاواں سونے نبی تمہیں صدقے جاواں، آقا دے گھر کچھ نہیں، مہمان نو خالی نہیں موڑنا چاہندے۔ اللہ اکبر۔ اے سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ اور ٹائم کوئی نہیں پاج، ونڈن دکھیاں دے غم آیا، کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، بن رب دا فضل کرم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، تیرا آمنا ساڈے کم آیا، تیرا آمنا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم۔ آقا فرماندے نے کوئی میرا یار ہے جڑا پرونے نو روٹی کھوائے؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ آپ پکھے، بیوی پکھی، انہاں دے بچے پکھے، مہمان نو کھانا کھلا کے فجر ویلے مسیتے لے کے آئے۔ آقا فرماندے نے ابو طلحہ توں تے تیری بیوی رات جڑا پکھیاں رہ کے احسار کر کے مہمان نو کھانا کھلایا ہے، اللہ تانوں ویکھ کے آسمان تے مسکرائی جاندا، اللہ تانوں ویکھ کے تبسم فرما رہے سن، آؤ ایسے کام کریے۔ اللہ ویکھ کے مسکرائے، گناہ بھی معاف، جہنم تو بھی آزادی، جنت دا بھی داخلہ۔ فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ دعا فرما الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ یا الہ العالمین اسی گناہگاراں، مولا اسی صحتکاراں، اللہ تیرے درد منگتے ہیں، ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ ساڑے تے حال تے بھی رحم فرما، ساڑیاں اولاداں نو بھی نیک، یا اللہ ساڑے والدین تے بھی رحم فرما، اہل ایمان تے رحم فرما۔ اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتال اندر اندر، اللہ تیرے کارج کوئی کمی نہیں، سارے انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جننے مسلمان فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بچا۔ اللہ ساڑھے رمضان دے قیام و سیام قبول فرما، آج دیئے بھائیاں دی افطاری کرنا قبول کرانا قبول فرما۔ جنہ جنہ پائیاں محنت کوشش کی تامن کیتا، اللہ تو سارے دے گھراں اندر خیر و برکات دا نزول فرما۔ اللہ جنہیں دکھی آئے دکھ دور کر دے، بے روزگارانو رزق حلال عطا فرما، بے اولادانو نیک زرینہ صالح اولاد عطا فرما۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ اللہ سی تیرے تے راضی، تم ہی ساڑھے تے راضی ہو۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ میرے سمیت جنہیں دے امی ابو فوت ہو گئے، اللہ ساڑھے والدین دی مغفرت فرما۔
یا اللہ جنہ دے زندہ نے خدمت دی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم